السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں تہاڈا اپنا میزبان رضوان جانی پنجابی سخن چینل تے تمام احباب نو خوش آمدید کہنے آ، ویلکم کہنے آ، ست بسم اللہ جی آئے نو. اج دے بڑے خوبصورت پیارے جے مہمان محمد نصیر احمد قادری فخر کھاریاں آپ کو پنجابی کلام صوفی کلام سننے آ، سماعت کرنے آ، تے محبت نال پیار نال اپنی قیمتی رائے بھی دینی ہے، اس خوبصورت ویڈیو نو شیئر بھی کرنا ہے. بلا تاخیر چلنے آ محمد نصیر احمد قادری دی طرف. بگشا زور
دلے وچ پاوے آساوندنا آساوندنا حال جاون فرماندے نے کسے کسے تھی کسے کسے تھی قدر نہ میرا صاحب نو وڈیاں جڑایا
گئی سلامت ماشاءاللہ جی ماشاءاللہ اے سن جناب محمد نصیر قادری صاحب جو کہ بڑے ہی خوبصورت انداز وچ ماشاءاللہ صوفیانہ کلام سنا رہے سن اور پنجابی سخن دے بانی میری مراد شبیر احمد آف دوریا آپ دا بھی میں شکر گزار ہاں آپ نے بڑا خوبصورت پروگرام تشکیل دیتا ہے ماشاءاللہ اللہ پاک آپ تے اپنا خصوصی فضل کرم فرمائے اگر آج دا پروگرام ساڈا اگر اچھا لگا ہوا ہے تے اپنی قیمتی رائے لازمی دیو اپنا بہت زیادہ خیال رکھیو اپنی خوبصورت سانو دعاؤں یاد رکھیو تہاڈا تے ساڈا اللہ نگہبان پاکستان زندہ باد